اللہ سارے مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ہر عابد بعد عبادت دے پڑھ حمد درود دعا منگ دے کوئی منگ دے رزق رزاق کنوں کوئی بن بیمار شفا منگ دے سبحان اللہ اے منگتا ہر کوئی اون دردا کوئی کیا منگ دے کوئی کیا منگ دے منگ اشتر تو بھی اون در تو جائیں دردی خیر خدا منگ دے صدقے صدقے میں تھی مایا رحمت للعالمین صدقے صدقے میں تھی مایا رحمت للعالمین قسم خدا اے دل ربا تیری مثل کوئی نہیں صدقے صدقے میں تھی مایا رحمت للعالمین قبضے دے وچ کائنات ہے قبضے دے وچ کائنات ہے شاہی دی ہس کیا بات ہے خادم تیرا رب جوڑیا سدرا نشین روح الامین صدقے صدقے میں تھی مایا رحمت للعالمین قسم خدا اے دل ربا تیری مثل کوئی نہیں صدقے صدقے میں تھی مایا رحمت للعالمین آگو جو سبحان اللہ دو جگ دے نبیاں دا سردار بڑا سوہنا گودی چ حلیمہ دے دلدار بڑا سوہنا دو جگ دے نبیاں دا سردار بڑا سوہنا گودی چ حلیمہ دے دلدار بڑا سوہنا سونا عربی جد مسکاوے زیا نور اجالا پاوے سونا عربی جد مسکاوے زیا نور اجالا پاوے ایک انگلی نال اشارے چن ایدر اودر جاوے ایک انگلی نال اشارے چن ایدر اودر جاوے جس بار حضور آئے جس بار حضور آئے او بار بڑا سوہنا گودی چ حلیمہ دے دلدار بڑا سوہنا دو جگ دے آگو جو سبحان اللہ قدمانو ویخ حلیمہ پئی صدقے واری جاوے قدمانو ویخ حلیمہ پئی صدقے واری جاوے پیشانی پاک نبی دی نورانی لاٹا مارے پوچھ پوچھ کے بنایا ہے پوچھ پوچھ کے بنایا ہے رب یار بڑا سونا
گودی چ حلیمہ دے دلدار بڑا سوہنا دو جگ دے نبیاں دا سردار بڑا سوہنا گودی چ حلیمہ دے دلدار بڑا سوہنا دوستان مکرم